مبعوث فرمایا، آپ دا یہ منصب اور مرتبہ ہے کہ آپ اجے دنیا تے تشریف لے آئے نہیں، آپ دی آمد دا اللہ نے پہلا ہی اعلان فرما دیتا ہے۔ یا انج اگر سادہ لفظ انہوں بیان کیتا جائے تے انج کہہ لو کہ دنیا دے اندر کسے بڑی ہستی، کسے بڑی شخصیت دا اگر کوئی بندہ او دی زندگی دے حالات لکھ دے، سوان حیات لکھ دے، او لکھ دے جناب فلاں سکول چو پڑھے ہے، فلاں تھاں پڑھاندا رہے ہے، فلاں جگہ اینے سال پڑھایا، فلانی جگہ اینے سال پڑھایا۔